احسان کیتا، میں رات بنائی میں تیرے تے احسان کیتا، میں تیری نیند بنائی میں تیرے تے احسان کیتا، میں تینوں آرام دا موقع دیتا میں تیرے تے احسان کیتا، میں دن بنایا میں تیرے تے احسان کیتا، میں تینوں کاروبار دیتا میں تیرے تے احسان۔ پورے قرآن اندر اللہ پاک نے کسے نعمت دینا لفظ احسان نہیں بولیا، احسان دا لفظ اللہ نے بولے تو میرے مصطفیٰ دے نال بولے ہے۔ مالک نے احسان کیتا پڑھ کر کے جتایا نہیں، لیکن اللہ پاک نے معبود بارے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ۔ اللہ پاک نے فرمایا انہاں دی جاناں وچوں، انہاں دی نسل وچوں، انہاں دی جنس وچوں پیدا کر کے انہاں اندر رسول بھیجے آئے۔ کیسا رسول بھیجے آئے؟ یتلو علیہم آیاتی، اے جے مقصد نبی پاک دے آن دا، او نبی انہوں اللہ پاک دی ایتنا سنان دا ہے۔ میرا نبی دنیا تے اللہ پاک دا قرآن سنان واسطے آیا ہے۔ اللہ اللہ وَيُزَكِّيهِمْ، انہاں دا تزکیہ کردہ ہے، دنیا نو پاک کردہ ہے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اور ایسا نبی عطا فرمایا جنہاں کتاب و حکمت دی تعلیم دیندہ ہے۔ اللہ او پتہ چلیا میرا نبی اللہ دی قسم گلیاں بازار سجان نہیں آیا، میرا نبی تیرے میرے عقیدے سجان آیا ہے۔ گلیاں بازار نہ سجاؤ، عقیدے سجاؤ، اپنے عقیدے ٹھیک کرو، اپنی سیرت ٹھیک کرو، اپنے رویے ٹھیک کرو، اپنا کردار ٹھیک کرو۔ میرا نبی گلیاں بازار ٹھیک کرنے آیا، عقیدے ٹھیک کرنا آیا ہے۔ اور گلیاں صاف کرنے واسطے سانو اللہ نے ایک قوم دیتی ہے جو جھاڑو بھی پھیر دیے، نالیاں بھی صاف کر دیے۔ ساری خدمت واسطے اللہ نے ایسے لوگ پیدا کیتے نے۔ میرے پاک نبی دے دنیا تے آن دا مقصد دنیا دے رویے ٹھیک کرنا، دنیا دے کردار ٹھیک کرنا ہے۔ دنیا دے کی میں سہمے لگ دے، دنیا دے رویے ٹھیک کرنا، کردار ٹھیک کرنا۔ ایدیاں چند ایک مسالہ بھی میں عرض کراں گا، سنیے محبت نال۔ خالق کائنات کو سوال کرنے اللہ سونے باقی بھی تے نعمتاں نے کسے نعمت دے بارے نہیں فرمایا۔ اللہ اللہ اللہ، او لوگوں میں اکھیاں دتیاں تواڈے تے احسان کیتا ہے، میں کان بنائے تواڈے تے احسان کیتا، میں زبان دتی میں تواڈے تے احسان کیتا۔ اللہ اللہ اللہ، اللہ سونے کسے نعمت دے نال لفظ احسان نہیں بولیا۔ آواز آئی لوگوں علی المؤمنین، باقی ساری نعمتاں میں ہر قسم دے لوگوں نے عطا کیتیاں، اکھاں یہودیاں بھی عطا کیتیاں، کان عیسائیاں بھی عطا کیتے، زبان مشرق نو بھی عطا فرمائی، ہاتھ پیر اللہ پاک نے ہندوؤں تے سکھاں نو بھی عطا فرمائے۔ ساری نعمتاں اللہ پاک نے مشرکاں مجوسی نو عطا فرمائیاں، لیکن لوگ اللہ پاک نے فرمایا سونا کملی والا رسول آمینہ دلال میں صرف مومنہ نو عطا فرمایا ہے۔ اپنا حبیب میں صرف مومنوں نو عطا فرمایا، اہل ایمان نو عطا فرمایا۔ اللہ اکبر کبیرہ۔ آقا دنیا تے آئے سوار دے دن آئے، آپ دنیا تے آئے موسم بہار اندر آئے، میرے پاک نبی دنیا تے آئے صبح دے ویلے آئے۔ کیڑے ٹائم آئے؟ سارے بولو ذرا۔ صبح دا ٹائم ایک ایسا ٹائم ہوندا ہے رات جاری ہوندی ہے دن، سارے بولو ذرا۔ رات جاری ہے دن، ہنیرا جا رہے سویرا، ظلمت جاری ہے روشنی آ رہی ہے۔ اس صبح دا ٹائم اللہ پاک نے میرے محبوب نو پیدا فرمایا تاکہ دنیا نو پتہ چل جائے او نبی دنیا تے آ گیا، جس نبی دے آیا کفر دیا کالیاں راتاں جا رہیاں، میرا کملی والا توحید دا نور لے کے آ رہا ہے۔ او نبی دنیا تے آیا جی دے آیا کالیاں راتاں جا رہیاں نے، ظلمتاں جا رہیاں نے، ہنیرے جا رہے، میرا نبی روشنی لے کے آ رہے۔ حضرت مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ تعالی علیہ، اللہ میرے بزرگاں دی قبر جنت دا باغ بنائے، بڑے پیار نال فرمایا کرتے سن مکے چاند چڑھیا اوے جگ لو ہو گئی،
لوگ کہندے نے روشنی نو چانن مکے چن چڑھیا اوے جگ لو ہو گئی مکے چن چڑھیا اوے جگ لو ہو گئی کالی کفر دی سونا رات مکان آیا جیدہ گوانڈی سو رہا ہوئے دے کانڈل مولا کے کو سبحان اللہ ویکھو ذرا سجے کبے میرے گوانڈی نہیں ہوندے انشاءاللہ مکے چن چڑھیا اور جگ لو ہو گئی کالی کفر دی سونا رات مکان آیا راواں پھلیاں اوے جاندیاں رائیاں نو راواں پھلیاں اوے جاندیاں رائیاں نو گلی باغ بہشت دی میرا سونا دکھان آیا پھسے ہوئے سمجھڑے وچ جہالتاں دی دل دل مشفق باؤ پھڑ تے بننے لال آیا حضرات مالک کائنات نے میرے پاک نبی نو کائنات تے بھیج کے اہل ایمان تے احسان فرمایا اللہ پاک دا بہت بڑا انعام بن کے آئے بہت بڑا احسان بن کے آئے اللہ پاک دی بہت بڑی نعمت بن کے آئے اللہ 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 رب کعبہ دی قسم لوگو میرا ایمان ہے میرا یقین میرا عقیدہ ہے ساری کائنات دی نعمتاں ایک پاسے رکھیاں جان ساری کائنات دا سونا ایک پاسے رکھیا جائے ساری کائنات دی چاندی ایک پاسے رکھی جائے ساری کائنات دیاں دولت ایک پاسے رکھیاں جان سارے زمانے دی اکھی ایک پاسے رکھیاں جان ساری کائنات دے کان زبانہ ایک پاسے رکھے جان ساری کائنات دیاں نعمتاں ایک پاسے رکھے جان آمنہ دلال ایک پاسے رکھے جان ساری نعمتاں ہولیاں نے آمنہ دلال والی نعمت سب تو وزنی نعمت سب تو بڑی نعمت میرا مصطفیٰ کہو سبحان سوار دے دن آئے اچھا جدو آئے نا عرب دا رواج سی عرب دے لوگ نا اپنے بچیاں نو دائیاں دے حوالے کر دیں دے دیہاتہ اندر بھیج دیں دے تاکہ دائی انہوں دل پھرائے ایدے اصاب مضبوط ہو جان فصیح عربی زبان انہوں آئے نشو و نما ٹھیک ہو جائے جنہ علاقے دا موسم ٹھیک ہوں اونا علاقے جو بچے بھیج دیتے جاندے حضرات اس زمان میں اندر بنو سعد دا علاقہ اس کم واسطے مشہور سی بنو سعد اے مکہ المکرمہ تو تقریباً کوئی 50 کلومیٹر دور ہے اللہ نے 2 سال پہلے میں نے علاقہ دکھایا اما سعدیہ حلیمہ دا پنڈ اللہ اللہ جتھے میرے پاک نبی نے اما سعدیہ لے کے گئی اے طائف تو اگر آئیے تو 40 کلومیٹر بن گئے مکہ المکرمہ تو 50-60 کلومیٹر دا فاصلہ 7 قبیلے دیاں دائیاں آئیاں پورے مکے دا وزٹ کیتا راؤنڈ لایا چودھریاں دا بچہ ملیا کسی نو سردار دا بچہ ملیا کسی نو وڈیرے دا بچہ ملیا اللہ اللہ بڑیاں راضی بڑیاں خوش لال مل گیا ہے روزی مل گئی لو جی روزی دا بہانہ بن گیا انہاں چودھریاں سرداراں دلال پالا گی روزی ملے گی رزق ملے گا خرچہ ملے گا لیکن لوگ ایک دائی غریبنی مکے دیا گلی اندر پھر دی آئی سب تو بعد اندر کیوں کمزور سواری کر دی حالتہ بھی خستہ جدوں بی بی آمنہ دے دروازے آندیاں پتہ چلدا لال موجود ہے مگر بچہ یتیم سر تے باپ دا سایہ نہیں ساری چھڑ کے اگلے دروازے ٹر جاندیاں ابا زندہ ہوئے خدمتاں کر دے باپ زندہ ہوئے دائی دی خدمتاں کر دے ایدہ تے باپ فوت ہویا ساری خدمتاں کون کرے گا اللہ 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 یہ ساری اگے جا رہی ہیں لیکن لوگوں فطرت کہندی ہے نہیں نہیں یہ چاہ نہیں رہی ہے اللہ پاک رو پسند نہیں آئیاں یہ حلم والا نبی ہے اس حلم والے نبی دے واسطے اللہ پاک حلیمہ دا انتخاب کر رہا ہے سبحان اللہ چل دیاں بی بی حلیمہ سعدی آئیاں آکے بی بی آمنہ دا دروازہ
دروازہ کڑکایا, آجا بہن حلیمہ آجا. بی بی حلیمہ اندر گئیاں, سبحان اللہ. لیا نہیں بہن آمنہ اپنا لال تے وخا, کڈا سونا تینوں لال ملیا ہے. تے اما آمنہ کہ نہیں آن گئیاں, اینو یتیم سمجھ کے نہ چھڑ جاویں, نہیں میرا لال نہ گودی وچوں کڈ جاویں, اے لال میرا انملائی لے سینے نال لال ہے. چپ کر کے اللہ اللہ ویکھیا تے ویدیاں رہیاں. نی بہن حلی آمنہ جے تیری اجازت ہوئے دروازے تے میرا میاں کھڑا ہے, میرا شوہر کھڑا, میرا خامد کھڑا ہے, میں اپنے میاں نو دکھاواں, جا جا وکھا لے. اللہ اللہ آگے کہندی ہے میرے سر دے سائیاں ویکھ کڈا سونا لال, ایڈا سونا میری آنکھ نے آج تک تکے آئی نہیں. اللہ اللہ ہے یتیم, سر تے باپ دا سایہ نہیں. باپ زندہ ہوئے تے بڑی خدمتاں کردا ہوئے, باپ زندہ ہوئے تے دائی نال چنگا سلوک کردا ہے, فروٹ لے کے دیندا, سوٹ لے کے دیندا, ایدے سر تے باپ دا سایہ نہیں. اللہ اکبر کبیرہ. جدوں حارث نے ویکھیا نا تے ویندا رہ گیا, کہندا نہیں حلیمہ لین دین دے چکراں چ نہ پوی, اے لال چھڈن والا نہیں, اے لال کدے چھڈن والا نہیں. ساڑے کر دیا رونکاں تے بہاراں بنے گا, ساڑے کر دا ہار تے سنگار بنے گا. اللہ اللہ واپس آئیاں. لیا نہیں پہن آمنا, میں تیرا لال لے چلیاں, تیرے لال نال پیار کراں گی, میں تیرے پتر نو اپنا بیٹا سمجھاں گی, میں ماما نال ود کے پیار کراں گی, تیرے لال نو چولے چلاواں گی, تیرے لال نو لوریاں دیواں گی, تیرے لال نو دودھ پلاواں گی. اللہ اکبر کبیرہ. حضرات جدو سواری تے سوار کیتا, او سواری جڑی مری مکی جڑی چلن دا نام نہیں سی لیندی, اوندے جنوں اڈیاں مارنیاں پیندیاں, جنوں سوٹیاں مارنیاں پیندیاں. آمنہ دے یتیم لال نو سوار کیتا, مکے دے یتیم نو سوار کیتا, انج لگدا ہے جویں اللہ نے اس سواری دا انجن ہی بدل چھڑیا ہے. بڑیاں چاواں نال جا رہی ہے, بڑیاں سپیٹاں نال جا رہی ہے, فراٹے پر دی جا رہی ہے. اللہ اللہ او دائیاں دا قافلہ جڑیاں ساریاں ماڑی سمجھ کے چھڑ گئیاں, کمزور سمجھ کے چھڑ گئیاں. ان والے بچہ نہیں ملیا, ایدی سواری بڑی لاغر کمزور, آؤ نہیں آؤ چلیے. یہ ساری دائیاں 7 قبیلے دیے چھوڑ کے چلیاں گئیاں. اللہ اللہ بی بی سعدیہ اللہ پاک نے جدو ساری کائنات تو اونچا لال عطا فرمایا, ساری کائنات تو سچا لال عطا فرمایا, ساری کائنات تو پیارا لال عطا فرمایا. اللہ اللہ سواری چائیں چائیں جا رہی ہے, محبتاں نال جا رہی. ایک نے پیچھے مڑ کے ویکھیا, کہندی نہیں انج لگدا ہے حلیمہ بھی آ گئی. نہیں نہیں نہیں, اونوں تالے بچہ نہیں سی ملیا, او دی تے سواری اس قابل ہی نہیں ساڈے نال رل جائے. نال دی کہندی نہیں ویکھ لو, نال دی سواری تے حارث بھی بیٹھا ہے, اوہی میاں بیوی آ رہے نے, گلاں کر دیا نے, شاید کوئی وڈا گھر لب گیا ہوئے گا, جنہاں نے بچہ بھی دے چھڑیا تے ماڑی سمجھ کے, غریبنی سمجھ کے نوی سواری بھی دے دیتی ہوئے گی. اللہ اللہ گلاں کر دیا جا رہی ہیں, گلاں کر دیا اما حلیمہ سعدیہ دی سواری کولو گزری. مسلمانوں ذرا محبت نال سننا, لنگی جا سواری کولو دائیاں نے بلایا ہے. میرے پاک نبی دی آمد دا تذکرہ سنو, آمد رسول دا تذکرہ سنو. لنگی جا سواری کولو دائیاں نے بلایا ہے, نی دس نی حلیمہ تو اے شان کتھوں پایا ہے. سواری اگلی ہے پر سوار میں وٹایا ہے. اللہ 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 سواری اگلی ہے پر سوار میں وٹایا ہے. نی میرا رب نے نصیبہ چمکایا ہے. سچ دس نی حلیمہ رل کہن ساریاں, نی تو کتوں شانہ پائیاں گلاں پوچھن ساریاں. سچ دس نی حلیمہ رل کہن ساریاں, نی تو کتوں شانہ پائیاں گلاں پوچھن ساریاں. نی کیڑا لال اج ساتھوں تو چھپائی جانیے, کیڑی دنیا دی دولت کمائی جانیے. اللہ اللہ سچ دس نی حلیمہ سواری کیوں نہیں روک دی,
नी जिवें रोकनी है ओवें पैर ज्यादा ही चुकदी केड़े आदि नूं मुहारा अज फड़ाई जानी है केड़ी दुनिया दी दौलत कमाई जानी है। अम्मा हलीमा सादिया की कहंदियां होणगियां मेरा तसव्वुर मेरा तखय्युल ख्यालात दी दुनिया तसव्वुरात दी दुनिया। अम्मा सादिया की कहंदियां होणगियां आओ दसां केड़ा लाल नी तुसां कीता ना पसंद यतीम जान के तवज्जो फरमाओ नबी दे परवाने हो तुसां कीता ना पसंद यतीम जान के असा चुम लिया जागो तो हसीन जान के तुसा कीता ना पसंद यतीम जान के असा चुक लिया जग तो हसीन जान के ओह चन आमना दा सीने नाल लाई जानिया इंज लगदा है सारी दुनिया दी दौलत कमाई जानिया। अल्लाह अल्लाह तुहाडे कोल चौधरियां दे लाल सरदारां दे लाल वडेरियां दे लाल आओ मैं दसां केड़ा लाल अल्लाह अल्लाह जिदी कोई नहीं मिसाल हुस्नो जमाल अंदर जिदी कोई नहीं मिसाल बेमिसाल लभया मैनू आमना दी गोद विच लाल लभया उस लाल नू नसीने नाल लाई जानिया ताइयो इन्नी ते सवारी नू दुड़ा जानिया। अल्लाह अल्लाह जारिया ने बीबी शीमा अपनी मां हलीमा दे इंतजार पी कर दिए बार बार मक्के डेरा वल तक दिया ने खैर होवे अम्मी नहीं आई अब्बू नहीं आए जो अम्मा नू आउंदियां वेखिया ते दौड़ा ला दित्तियां अम्मी आ गई अब्बू आ गए। अल्लाह अल्लाह दौड़ियां गईयां अम्मी दे इस्तकबाल करने वास्ते अब्बा जान दे इस्तकबाल करने वास्ते। अल्लाह अल्लाह जो अम्मा दे कोल पहुंचियां ना लिया ली अम्मा केड़ा मक्क्यों वीर लेके आई है लिया मैं वेखा केड़ा शहजादा लेके आई है। अल्लाह अल्लाह बीबी हलीमा सादिया कहंदियां बेटी शीमा जल्दी आना कर तेरे वास्ते एडा सोहना मक्क्यों वीर लेके आई हां जिदे नाल दा इंज लगदा पूरी कैनात एडा सोहना अल्लाह पाक ने कोई पैदा नहीं फरमाया। अल्लाह अकबर कबीरा जदों वेखिया ते तकदियां रह गईयां अम्मी मेरा सक्का वीर भी बड़ा सोहना है अम्मी मेरा प्यारा वीर भी बड़ा सोहना है पर जेड़ा मक्क्यों लेके आई है एदे नाल दा सोहना ते मेरी अख नहीं आई तक तके और एदे च शक भी कोई नहीं। सारी कायनात तो अल्लाह ने सोहना बनाया ते आमना दे लाल बनाया पता कितना सोहना है पूरी दुनिया ते तारीफा हो रही ने हर बोली हर जुबान च नबी दियां तारीफा हो रही ने। प्यार वाला की कहंदा है अल्लाह ने बदरे मुनीर बनाया है खोल के कहो या अय्युहन नबिय्यु इल्ला अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजल मुनीरा। तात में प्यार नाल कहना चाहना अल्लाह ने बदरे मुनीर बनाया है नाल लकब सिराज अताया है जिन्ना तकिया हुस्न प्यारे दा उन्हें अपना आप लुटा छड़िया। अल्लाह दे के जमाल मुहम्मद नू सारे जग तो हसीन बना छड़िया। सुभान अल्लाह वाह वाह बुलियां मेरी जनाब दिया फिर कहो मुस्तफा विलादत मुस्तफा आमद मुस्तफा बुलबुल कुरान कारी खालिद मुजाहिद साहब वाह वाह बुलियां मेरी जनाब दिया की पतियां ने सुरख गुलाब दिया एक ही मैं नहीं कहता जिवें पतियां सुरख गुलाब दिया पतियां बेचारियां की हुंदियां ने एक ही पतियां ने सुरख गुलाब दिया सोने होंटां नू खोलिया जिस वेले हर पासे ही चानन ला छड़िया
اللہ دے کے جمال محمد سارے جگ تو حسین بنا چھڑیا. مینوں یاد آیا میرے پاک نبی اما حلیمہ دے کر پروان چڑھ رہے نے, دن بدن بڑے ہوندے جا رہے. ایک ویلا آیا ہے نا میرے محبوب ٹرن پھرن دے قابل ہوئے. اللہ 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 ایک دن پین شیمہ کھڑان واسطے دور لے گئیاں, کار تو تھوڑا فاصلے تے لے گئیاں. اللہ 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 جدوں میں 2 سال پہلے گیا نا بنو سعد, اوتھے کچھ مکانہ دیاں نیاں نظر آئیاں, کچھ 2-2 3 فٹ نیاں, پرانیاں نیاں, چھوٹے چھوٹے 2 کمرے, ایک بیٹھک. او دے بارے معروف ہے کہ بی بی حلیمہ دا گھر ہے. کچھ لوگ دی تصدیق کر دے نے, کچھ دی تکذیب کر دے نے. بہرحال معروف ہے یہ کہ او کار سی بی بی حلیمہ دا, نال او چھوٹی جی وادی سی جتے بی بی حلیمہ دی نبی پاک بکریاں چراندے سن. اللہ اکبر کبیرہ. حضرات سنیے ذرا, محبت نال سنیے, پیار دے نال سننا ذرا جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں. اللہ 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 میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو کھڑان واسطے دور لے گئیاں, ذرا دور چلیاں گئیاں. اما حلیمہ تلاش کر دی آ رہی ہیں, لب دی آ رہی ہیں, آوازاں ماری ہیں, نی تیے شیمہ, نی بیٹی شیمہ, نی شیمہ کتھے چلے گئی, نی کتھے لے گئی میرے شہزادے محمد نو. اللہ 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 لب دیا اپنی بیٹی کو لائیاں. دیکھیا ایک پتھر دی اوٹ, تے ایڈے پتھر پہ بڑے پتھر, ایک پتھر دی اوٹ دے نیچے نے سائے تھلے بہن بھرا بیٹھے کھیل رہے, کھڑاریاں نے محبت کر رہی ہیں, پیار کر رہی ہیں. بی بی شیمہ کے ناراض, بی بی حلیمہ سعدیہ ناراض ہوئیاں. نیتی یہ شیمہ تلو کنی وار ہو کہے میرے لال محمد نو تپے نہ لے کے آیا کر. تینوں کی پتہ ہے دی اما حلیمہ یہ دی ماں آمنہ مینوں کیویں تقیداں کر دی سی, کہندی سی اینوں تپے نہ جان دئی, اینوں تپے نہ رہن دئی, اینوں بھکھیا نہ رہن دئی. میرے لال محمد دا خیال کری, نی بہن حلیمہ دے سر تے باپ دا سایہ نہیں, اینوں کلیاں نہ رہن دئی. ادنا رج رج کے پیار کرنے. شیمہ انہیں دور نہ لے کے آیا کر, انہی تپے نہ لے کے آیا کر. مسلمانوں ذرا توجہ فرمانا, مولانا عبد المجید سودری رحمت اللہ علیہ نے آپ دی شان اندر چھوٹی جی کتاب لکھی. فرماندے نے جدو ماں ناراض ہوئی نا اپنی بیٹی شیمہ نو دور نہ لے کے آیا کر, تے کہن لگی امی کیڑی تپ دی گل کرنی ہے, امی کیڑی گرمی دیاں گلاں کرنی ہے, اے میرا ویر بڑا کرما والا ہے, اے میرا ویر بڑا شان والا ہے. امی میں کئی بار تپے بھی لے کے آ جانیاں, آسمان دیاں بدلی آ کے میرے ویر تے چھاں کر دے دیاں نے. میں کئی بار تپے بھی لے کے آ جانیاں, آسمان دیاں بدلی آ کے میرے ویر تے چھاں کر دے دیاں. اللہ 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 یہ کتنی شان والا نبی, کتنی عظمت والا نبی. قاری ضیاء الرحمان صاحب میں ذرا اشارہ کر دینا, پورے 10 ہیں. جنازہ کتنے ہونا ہے؟ اچھا چلو 5-7 منٹ انتظار کرو بس انشاءاللہ. حضرات سنیے میرے پاک پیغمبر جناب محمد, آخری بات توجہ نال سنیے. آقا دی عمر جدو 4 یا 5 سال ہوئی نا, تے بی بی حلیمہ نا ماں آمنہ کو مکے لے آئیاں. توجہ میرے والا آخری گل, جدو مکے لے آئیاں نا, مکے دا موسم ذرا سخت سی, تھوڑا جا گرم سی. بنو سعد دا موسم ذرا نرم سی, اور حقیقت ہوتا تھوڑا جا نرم موسم ہے. تے گرمی ہو گئی, اکھاں دکھنی آ گئیاں. بی بی آمنہ فرمان لگی ہے سردار عبد المطلب نو, بابا جان اپنے پوتے نو لے جاؤ, کوئی دعا دارو لے کے آؤ, اکھاں دکھنی آ گئیاں نے. اب دیکھو نا میرے پتر دی اکھاں کیویں وگ رہی ہیں, جاؤ کوئی دعا دارو لے آؤ. سردار صاحب نے چکیا, اوقاس بازار اندر آئے. اوقاس بازار اندر ایک راہب رہتا ہے, بڑا سیانا علاج مالجے جاندا ہے. اللہ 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 جدو اوقاس دے بازار اندر آئے نا, میں صدقے جاواں قربان جاواں, حالے آ کے سردار صاحب میرے نبی نو لے کے کھڑے نے. اللہ اللہ محلے والے کہندے سردار جی کیویں کیویں آنا ہویا, کیویں کیویں آنا ہویا. کہندے جی میرے بچے دی اکھاں خراب ہو گئیاں نے, شہروں آئے پنڈوں شہر آیا ہے, تے میں دعا دارو لین آیا. لوگ کہنے لگے نے دروازہ نہیں کھولنا, کوئی وظیفہ کر رہے, اے دے چبارے چ زلزلہ آیا, جلدی نال نیچے آیا. سردار صاحب کیویں آنا ہویا؟ فرمایا تیرے کول اپنے بچے نو لے کے آیا, اے دی اکھاں دا علاج کرانا ہے. کہندا جاؤ اے دا چہرہ دس دے, میریاں تورات انجیل دیاں مطالعے تے عبارتاں دسیاں نے, اے بچہ بلند بخت ہون والا ہے, اے دا لعاب لے کے اکھاں تے لا دینا, اللہ شفاواں عطا کر دے گا. میرے نبی دا بچپن بھی نرالا, لڑک پن بھی آلہ, بلوغت بھی آلہ. چونکہ پائی ذوالفقار صاحب دی والدہ ماجدہ اللہ نو پیاری ہو گئیاں, اللہ تعالیٰ مائی صاحبہ دی قبر
تھوڑے چ کوئی جانا تو نہیں چاہتے نہیں کوئی جانا چاہتے جنازہ پڑھتے جاؤ بلکہ آپ سارے چل رہے ہیں کیٹا سارے جانا چاہیے اللہ تعالیٰ بھائی ذوالفقار صاحب نے صبر دے اور اللہ تعالیٰ میرے بھائی آفتاب صاحب دا پیار قبول فرمائے بھائی ظہور صاحب بابر صاحب اللہ انہاں دی امین تا قبول فرمائے اور سارے احباب جل کے جنازہ پڑھو مائی صاحبہ واسطے خلوص نہ دعاواں کرو اچھا بھائی گل سنو جنازہ پڑھ کے آگے سارے ساتھی کھانا تواڈے واسطے انشاءاللہ وافر مقدار کھانا تیار ہے کوئی ساتھی کھانا کھائے بغیر نہ جائے اے بھائی ضیاء الرحمان صاحب دا پیغام سن لو